تڑفی تڑفی تے موٹر سائیکل چ نہ وج جاوے۔ مولوی دا کم دیکھ لے۔ ہاں، ٹائم ٹائم۔ باقی مینوں پتہ لگا ساڈی ویڈیو نے کئیاں لوکاں دی نیند حرام کر چھڈی اے۔ السلام علیکم۔ بھا جی، میں انجم سرویا بولدا۔ مینوں نا کتا چاہیدا۔ اوہدی آواز ہی آ۔ ایڈم نوں تاڑ دے، میں نا ایہناں نوں نکے بھاویں فیر وی لین 5 کو منٹ خیر آ نا۔ آہ جیہڑی وڈی آ نا، ایہناں نوں ماردی بڑا آ۔ ہن کلی نوں تاں نئیں تاڑی دا کہ فیر کلی زیادہ شور کردی رہندی۔ چلو ایہناں نال کھیڈدی کھوڈدی وی رہندی آ۔ دوواں نوں قاسم نے پھڑیا ہویا کوئی، تے ماں وی چنگھ لیندی آ ذرا نا۔ قاسم ویکھ لا، جدن آئے سی اپنے کول کڈے چھوٹے چھوٹے سی، ہن ویکھ لا کڈے تگڑے ہو گئے بچے جیہڑے آ۔ میڈم وی ایہناں دے نال ہی لگی ہوئی آ سویرے سویرے ددھ چنگن۔ آہ ایدھر کی فیمیل جڑی ہوئی اے؟ چلو اوہنوں لگی رہن دے خیر۔ ہادی، یہ وائٹ کو پکڑ لو، وائٹ کو پکڑ لو آپ بھی۔ ہاں، پیچھے کر لو پکڑ کے بس، کیونکہ ایہہ ماں دا ددھ وی پیندے آ۔ ایدھر دکھائیں ذرا بچہ، ایہدی اکھ ہور خوبصورت ہوندی جاندی، اکھاں صاف ہو گئیاں نا، اوہ تہانوں بے چینی لگی ہوئی اے نا۔ اکشا کہندی ہور خوبصورت ہو گیا بچہ نا، اکھ دا کلر بڑا پیارا کردا جا رہیا ہیگا۔ ایہہ وی بھجوانے آ یار اج کل نا، کل بھجوانے ایہنوں، ہے نا؟ آہ بھجوائیے جیہڑا، آہو تگڑا ہو گیا بچہ، ہن اوہنوں بھجوائیے۔ تے باقی ایہدے وچوں اپنا جیہڑا ہیگا، میڈم تے اپنے کول رہنی اے، میڈم وی تھوڑے دناں تک بھجوانے آ، تھوڑا جیہا رش گھٹے، کیونکہ ڈاگز بہت زیادہ ہو گئے۔ اگانہہ فیر اپنا جیہڑا ہیگا آ، کانی جیہڑی اللہ خیر کروی بچے دینے والی، اندر جگہ وی ساری بنانی اے، اوہ سارا نظام جیہڑا کرنا آ۔ ایہہ شکر آ کہ موسم ٹھیک ہو گیا، زیادہ سردی نئیں ہیگی، بچیاں نوں کوئی پرابلم نئیں ہیگی۔ تے ہے جی رومن، دیکھو اللہ دے حکم نال دوویں اکھاں کھل گئیاں، ٹھیک اے جی۔ بس ماڑی جیہی سویلنگ رہ گئی اے تے انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم دے نال اک دو دن انجیکشن لگنے تے اوہ وی بالکل عین یس میس ہو جانا ہیگا آ۔ آہ سارا جیہڑا سر اے نا، آلو بنیا پیا سی، ایڈا موٹا ہویا پیا سی، تسی پچھلے ولاگ چ ویکھیا ہونا اے۔ تے ہن دونوں اکھاں شکھاں عین کھلیاں، یس میس ہو گیا ہیگا۔ انجیکشن لگنے نا، اوہناں مزید انفیکشن جیہڑا ایہدا کور ہو جانا اے۔ ہن ایہہ وی تیار آ۔ ایس کھڈے چ اسی ایہدے بچے نئیں لے سکدے کیونکہ ایہہ بہت وڈا وا۔ اجے بچیاں دے حساب نال سردی ہیگی آ تے ایہنوں اوتھے اندر ہی جگہ بناواں گے ایہدی، تاکہ اوتھے اندر ہی بچے بُچے دیوے ذرا۔ تے ہن ایہنوں پتہ کی لگ رہیا وا، دیکھیو، ہیں؟ ایہنوں لگ رہیا کہ مینوں کھولن لگا۔ ایہنوں سارا اک، دو، تن ٹوئے تے اج انشاءاللہ تریکا کڈھ کے لیا کے تے اج اوہ وی لاؤنے آ۔ ایہہ بڑے ڈبے نما مارے آ ٹوئے، فیر اپر ایہناں دے گول سرکل جیہا بنا کے ایہناں دے تے اسی فیصلہ ہن ایہی کیتا کہ ایتھے گھاہ ہی انشاءاللہ لاواں گے۔ تے آہستہ آہستہ مٹی سٹا کے پدھرا کر کے تے گھاہ لاواں گے، سوہنا لان شان بن جائے گا، خوبصورت وی لگے گا۔ تے باقی ایڈی تے انشاءاللہ تعالیٰ ایڈی جیہڑی اے، ایہہ وی جناب بھجوا دینی اپنے اک دوست نے، بڑے پیارے تنزیل بھائی جناب عالی جہلم توں۔ لو جی، آئے سیگے بابے ہوراں کول اسی پٹا تیار کروان نیو ڈاگ دا۔ ایتھے تے جناب جدوں پہنچے آں تے اگے ویکھیا دکان بند آ۔ مار چلیے فیر۔ دوستو، قاسم کے کام چیک کریں، ٹکڑے لے آیا ہے دوستو، اس کے اندر ساری ارلی لگی ہوئی ہے۔ قاسم، آپ نے دیکھا کیوں نہیں تھا؟ او بھائی، گل پتہ کی آ؟ ہاں جی۔ گاں لگ گئی روٹیاں تے۔ ہن کھاندی نئیں ونڈا ہور کوئی۔ میں راتیں لیٹ سیگا، ہن میں کہیا بھائی روٹیاں، کہندا بھائی دو بورے پئے۔ جدوں بولیا نا انج، مینوں اودوں ہی لگا دال چ کجھ کالا، پر آپاں لیٹ سیگے، میں بورے چکے لے آیا۔ راتیں بابا کہندا پھولیے ایہناں نوں۔ آہو، پھولیاں تے واہ۔ 4 کلو ارلی باہر پئی سٹی آ۔ ایہناں دے وچ وی لگی ہوئی ارلی آ تے چنگیاں ارلیاں لگیاں ہوئیاں۔ ارلی والا جانور نوں جیہڑا نقصان دہ سراسر، ایہنوں نہ پاؤنا وارے آ بجائے ارلی والا پاؤن دے نال۔ ہاں جی، السلام علیکم۔ کی حال اے سارے دوستاں دا جناب؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک، خوش راضی ہون گے جناب عالی۔ سب توں پہلے جناب کل اپنا شہر دا چکر لگا، انجیکشن وغیرہ لے کے آئے، سارا کجھ ٹھیک اے جی۔ کل تن چار شیواں کم شہر سیگے، اوہ نبیڑ کے جناب عالی پہنچے آں ڈیرے تے۔ تے اپنا جیہڑا نا اج سب توں پہلاں لگے آں ایہناں نوں آئیورمیکٹن انجیکشن لان، کیونکہ اک دم چچڑاں نے نا اٹیک انج کر چھڈیا کہ جداں ہوندا آ۔ سپرے لے کے آئے آں، ٹھیک اے۔ صبح دی لائٹ بند آ، اوہ ایہنوں وی نکے نکے لگے ہوئے آ۔ ہاں، ایہنوں انجیکشن نئیں لانا، پریگننٹ فیمیل نوں انجیکشن نئیں لانا، باقی جنیاں سارا انجیکشن لاؤن لگے آں تاکہ جیہڑا لتھ کے وی چڑھے، فیر سپریواں ماردے آں، صفائی کردے آں۔ صبح دی لائٹ آف ہیگی آ تاکہ جیہڑے دوبارہ ایہناں نوں چڑھن، اوہ ایہناں نوں لگن نہ، اوہ مر جان۔ تے باقی سپرے جنہاں نوں مارے آ، بنو دے کیس وی نویں گلٹیر دے کافی اوہناں دے جیہڑے ہیگے آ چچڑ لتھ کے اوہ مرے وی ہوئے آ۔ تے رومن دا اللہ دا شکر آ کہ دوستو بڑا بہتر ہو گیا۔ ویکھو عین اکھاں شکھاں کھول لئیاں نیں بالکل ایہنے نا، عین سارا سوجش سوجش اتر گئی ہیگی، بالکل جیہڑا نارمل ہو گیا۔ بہرحال نشان رہ گئے، اینٹی بائیوٹک انجیکشن جیہڑے ایہنوں ہلے وی لا رہے آں، کل شہروں لے کے آئے آں تے اسی ہن آئیورمیکٹن جناب لگے شروع کرن۔ تے مہر صاحب ساڈے نال اے۔ مہر صاحب، تسی ولاگ بناؤ گے فیر؟ بناؤنا ہی پینا کہ نئیں؟ بناؤ گے جی۔ مہر بنائے گا ولاگ تے میں تے قاسم ذرا ایہنوں آئیورمیکٹن لا لئیے۔ سب توں پہلے قاسم 2 سی سی بھری، اودھروں شروع کردے آں چٹے ولوں۔ وزن دے حساب نال لانا، 2 سی سی بہت ہونا ایہنوں۔ ڈاکٹر تھوڑا لاؤندے، اوہ نئیں، ڈاکٹر تھوڑا لاؤندے، اوہناں نال کی فرق پینا، 1.5، 2 سی سی لگی ذرا۔ رزلٹ وی تے آوے۔ بس ٹھیک ہو گیا، اوکے کر۔ سب توں پہلے وڈے گلٹیر توں شروع کردے۔ لو مہر صاحب، تسی ہن فون پھڑو۔ میں سپرے ماری اے، تے تاں پھڑ کے رکھیں نظر پڑے۔ آہ ویکھو تھلے، آہ سارے نظر آ رہے۔ آہ کالے کالے جو کیڑے کوڑے جیہڑی شے سی، اوہ سارے مر مر گئے، ایہناں نال جھڑ گئے۔ ہن انجیکشن لگ جائے گا تے جیہڑے رہندے کھوندے ایہدے اتے، اوہ وی لتھ جان گے۔ ایہہ وی صحیح۔ اوہ نہیں سر۔ ایہہ چبھنا تے پتا لگ جانا کی کردا۔ چھڈ دے ذرا۔ اے مار۔ لگ گیا، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے ذرا۔ شریف ہی آ۔ شریف آ، برداشت بڑی آ کتے کول۔ ہاں، چھانڈا لایا اوہنے اپنے آپ نوں بھائی۔ ہن ایہنوں وی کڈھدے آں باہر، ایہدا پٹا بنوانا سیگا، دکان بند سیگی، نہیں تاں ایہدا پٹا بنوا کے لیانا سی مضبوط جیہا چمڑے دا۔ تے باقی انجیکشن لا دتا آ، اج بجلی ہوندی تے نوا دینے آ۔ لگا، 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 لگا۔ پتا لگ گیا، پتا لگ گیا، ایہنوں لگ گیا، پتا لگ گیا۔ ہن واری آ گئی بنو دی، ٹھیک آ۔ ایہنوں وی سپرے ماری اے، ویکھو سارے نا تھلے کِرے ہوئے آ۔ بہرحال ایہہ کہ اپنا ایہنوں لا دینے آں، زخم دے وچ وی کیڑے نہیں پین گے۔ ایہنوں 1 سی سی بہت آ۔ بھر لیا 1 سی سی؟ بس 1 سی سی بہت ہیگا۔ ایہنوں میں پھڑ کے رکھ داں، ایہنے لوا لینا سکون نال ہی۔ دیکھیں آر پار نہ سوئی ہو جاوے۔ او بھا جی نہیں ہوندی، ساڈا وی تجربہ، لوک سد سد کے ساڈے کول ٹیکے لواؤندے، دس۔ جی ٹھیک ہو گیا جی، ہاں جی، ہاں جی۔ ڈاکٹر صاحب ٹھیک، من لئی تہاڈی گل بھائی، من لئی۔ بندیا۔ لو جی، بنو دے وی لگ گیا جی، ٹھیک اے۔ جیہڑا جانور پریگننٹ ہووے، اوہنوں چچڑاں دا ٹیکا نہیں لاؤنا۔ ایہہ خالی چچڑاں واسطے نہیں ہوندا ہیگا، ایہنوں 1.5 سی سی لانے آں جرمن شیفرڈ نوں۔ خالی چچڑاں دے نہیں، ایہنوں الرجی ہوئی ہوئی اے ایہدے فیس تے تے جسم تے، جیہڑی ایہنوں الرجی وی ختم ہو جانی اے ایہدے نال۔ ہاں جی۔ ایہہ سکن دے جنے پرابلم ہوئے، اس توں علاوہ لیور دے کیڑے، اندرلے کیڑے، سکن دے وچ چچڑ ہوئے، باہر ایہہ سارے ماردے، ایہنوں پھڑ کے رکھنا پینا ہے نا۔ ہن ایہنوں تسیں لاؤنا۔ اچھا، ایہنوں میں لا دینا۔ مینوں ایتھے اعتبار نہیں اے۔ کیوں؟ اسسٹنٹ ڈر گیا۔ نہیں، اوہ حرکتاں ایہنے حرکتاں کرنیاں، ہور اوہنے کی کرنا؟ ڈاکٹر صاحب، تہانوں ہی اگے ہونا پینا۔ اگے ہونا پینا بھائی، تہانوں دساں۔ پھڑ لاں گے جی، دسو۔ ہڈیاں ہی جے سارے دی۔ ہڈیاں چ نہ لا دیو کتے۔ ایہنے چیکاں سنی۔ دیکھیں ایہدی ذرا۔ ہاں، اوکے۔ ہاں جی۔ ایہنے چیکاں سنیاں ہن۔ تیرے دل۔ ویکھیں جی، پر ویکھیں ہن۔ ویکھیں ہن برداشت ایہناں نسلاں دی تے اوہناں نسلاں دی۔ ہیلو۔ ویکھ لیا جی، ویکھ لیا جی، ویکھ لیا جی۔ آہ لے ویکھ لیا جی۔ ہائے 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 ہائے۔ آئے ہائے ہائے، آئے ہائے ہائے، آئے ہائے ہائے۔ آئے مر گئی اے، کہندی تھاں مر گئی آں، آئے۔ آئے بدو بدی کر چھڈی کہندی میرے نال، ہاں۔ ٹھیک اے، ایدھر ویکھ لئیو۔ ایہنوں پرواہ ہی کوئی نہیں ہیگی۔ ایہنوں وی دیکھ لینے ہُنے۔ آہ ویکھ لو، اوہنوں وی پرواہ کوئی نہیں ہیگی۔ اودھر بھانڈے کھڑکے پئے۔ اوہ ایسے کر کے تے اسیں ایہناں نسلاں دے فین آں، پرواہ ہی کوئی نہیں، ویکھ لو ایہناں نوں، ہیں۔ آہو، ہلے تک شوہر پاگل ہوئی پھردی اوہدے۔ آہ ویکھو ذرا۔ کاہنی لا رہیا۔ کاہنی ریسیو ہی نہیں کرنی، کاہنی بڑی دلیر مادی آ۔ دس۔ ہائے، ہائے، اوئے۔ کاہنی کہندی کر کے کی گیا، مینوں تاں پتا وی نہیں لگا۔ لو جی، کہندی انجیکشن لگ وی گیا۔ میں چلی کہندی ہن اندر، دوائی لے کے گھر چلی اپنے واپس۔ ایہہ پتا نہیں کی گل اندروں نہیں نکلدی ہیگی۔ 1.5 سی سی؟ رومن نے کتے کول نہیں لوانا۔ ہاں، رومن نے وی کی پتا لوا ہی لوے ذرا۔ چچڑ۔ اوہ چچڑ ہی تے مارنے۔ مار پھڑیں فون ذرا، میں پھڑ کے رکھاں۔ توں اوہدا منہ پھڑ اودھروں پاسوں، میں اوہنوں ٹیکا پھڑاں ذرا۔ توں اوہدا منہ ہتھ رکھ۔ لما پے جاندا رومن۔ ہائے ہائے، اوئے ہوئے، ہائے ہائے، اوئے ہوئے، بدو بدی، بدو بدی۔ بدو بدی ہو گئی رومن دی۔ ہائے ہائے، اوئے ہوئے۔ ہائے، بدو بدی، بدو بدی۔ روکیاں وی لاؤنا۔ کیہڑی؟ اوہ نہیں، نہیں، بچیاں والی نہیں لانا ہیگا۔ بچیاں والی؟ ہاں، اوہنوں وی لا دینے آں۔ لاؤنا؟ لا دینے آں، خیر۔ 1.5 سی سی والا۔ آ لو، ادھر پیشاب نکل گیا۔ ادھر ٹیکا لگا تے پیشاب آ گیا۔ کیا بات ہے بھئی تیری، رومن چھا گیا توں۔ ہیں؟ 1 سی سی بہت آ، اوہدا وزن وی تے ویکھنا نا، ماڑو آ نا۔ وزن دے حساب نال دوائی ہوندی جانوراں دی، کوئی وی ہوئے، عمر دا حساب نہیں ہوندا ہیگا۔ تے اوہدا وزن تھوڑا زیادہ وا، اس کر کے اوہنوں وڈے نوں دو لایا۔ ایہنوں 1 سی سی بہت ہیگا تے باقی جیہڑا وا روکی نوں وی 1 سی سی لاؤنا اوہنوں بس۔ ایہہ اوہ ویکھیا، کاچی، کاچی توں یار ماری نہ کردا کتے۔ ہائے مر گئی دادے۔ ایتھے لایا ای کہندی، آہ جگہ تے۔ آہ جگہ تے لایا ای کہندی ایہنے میرے۔ ویسے گل دساں تینوں۔ کیمرہ۔ ہاں۔ کیہنے؟ ایہنے؟ نہیں وڈھنا اوہنے۔ ایہہ ویسے اوہ پڑھدی۔ ڈر کے جانور گھر جاندا ہوندا۔ اور ہٹ گئی اے۔ اوہ نیند آؤن لگ پئی، میں نشے والا لا دتا قاسم۔ اوہ نیند آؤن لگ پئی، میں نشے والا لا تا کہندی۔ ایہنے کتے جہازاں والی فلم ویکھی ہونی۔ اچھا وی رات نوں اوتھے ای پیر روک لیا، کہندی توں ویڈیو پرے کریں گا، میں ہن ملاں گی۔ ویلا ہن ملن لگ پئی دا۔ جدوں کیمرا اوہنوں کردا، اوہ نالے رک جاندی اے۔ لو جی ویرو، فائنلی ساڈا روکی رہ گیا جی، باقی سارے لگ گئے آ۔ روکی چیک کر۔ روکی اج بنھیا ای باہر آ، باہر واہ رولا پا رہیا سیگا۔ کہندا مینوں لگدا کوئی کھان نوں شے لے کے آ رہے آ، ہنا؟ آہو، بڑا خوش آ کہ اج توں باہر بنھیا ہویا ایتھے۔ اگوں ایہنوں ویکھیے کی کردا آ۔ اوہ نسلی ماں پیو دا کہ بس ڈگاں چیکاں ای ماردا آ۔ اوکے کر، اوکے کر، ہنی برداشت پتا چل جانی نسلاں دی۔ ہاں جی، آ جیویں، آ جیویں تیریاں دلیریاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے روکی۔ آ تیریاں کھیڈاں روکی، تیریاں کھیڈاں، آ تیریاں کھیڈاں۔ شیر دیا بچہ کچھ کر چھڈے۔ ویکھیا برداشت؟ ہیں؟ بچے نوں وی لا دینے۔ ایہدے نال ای لا دینے۔ سرنج بدل لیا نا اوتھوں تے، اوہ ریلنگ نئیں جیہڑی ٹیبل دے اندر، اک سرنج روپے اوہ بدل لیا۔ جے موٹی سوئی ہیگی تے اوہ لے آ، اوہناں بدل لا لینا سوکھا ای آ۔ ویکھ لو، روکی نوں پرواہ نئیں ہیگی کہ مینوں انجیکشن لگا۔ ٹھیک اے جی، ایہہ میرا مننا پتا کی ہوندا آ؟ میرا مننا ہوندا ایتھے بلڈ دا پتا چلدا، ٹیکا چبھدا وا، جنہاں چ برداشت ہوندی اوہ نئیں کر سکدا، جنہاں چ برداشت نہ ہووے۔ تے اک ٹیسٹر ای ہوندا وا جانور دی برداشت چیک کرنے والا وی۔ روکی نوں مطلب پرواہ ای کوئی نئیں ہیگی، نہ اوہنے اپنے پنجا ماریا، نہ کچھ کیتا، بس ایداں ای تاں اوہ پہلے بھونکی جاندا سیگا، ہے نا، بھونکی تاں پہلے جاندا سیگا۔ ایہہ جی نسل، ٹھیک اے جی، ایہنوں کہندے آ نا نسل، ایہہ اوہ چ آیا۔ تے باقی اللہ خیر کرے، ایہدی زندگی کرے، تہاڈا ساڈا شوق سلامت رہوے تے انشاءاللہ تکڑا ہو گیا تے گانہہ تہانوں ایہدی گیم وی چیک کراواں گے۔ اوہنے گرمیاں تک ایہنے سال دا آ جانا وا تے اونیاں سردیاں تک ایہدی تپنی شپنی کراواں گے تے تہانوں دسے گا کہ میرے کول واقعی کوئی نسل ہیگی آ، اپنا بلڈ بول کے دسے گا ایہہ۔ تے جدوں ایہہ اپنا بلڈ پروف کر جائے گا تے فیر آپاں انشاءاللہ تعالیٰ ایہدی بریڈ کراواں گے، سارے دوستاں نوں شوق کرواواں گے۔ ایہنوں آپاں بریڈ واسطے اوپن کر دینا ہیگا، یعنی جیہڑا دوست چاہے گا ایہناں کولوں بریڈ کراوے، شوق کرے، تاکہ دوستاں دے کول اچھی نسل جاوے۔ لو جی دوستو، قاسم کے کام چیک کریں، نئی نیڈل لگا کے نئی سرنج لے کے آ گیا دوستو۔ یہ بالکل ٹھیک ہے رنکو کے لیے، رنکو کو لگانے لگے ہیں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی رنکو جی، پھڑ لو۔ دیکھو۔ کی ہویا؟ سانوں پتا ای نئیں سی۔ لاتا ٹیکا؟ تے ویسے ای لایا۔ آہ دے، آہ کی؟ ٹیکا لا وی دتا تسیں؟ ہاں۔ ایہہ سر کیڑے ای نیں، سارے کیڑے نیں، سارے کیڑے نیں۔ ایہنوں چک کے تینکے نال تانہہ کرو ذرا ہنے۔ چیک کرو ذرا۔ او ہو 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 ہو۔ لمبائی چ۔ تانہہ کرو ذرا، تانہہ کرو طریقے نال۔ ہاں جی۔ ایہہ ہن ایہہ ویسے وی مر جانے ہن جیہڑے ہونے نا پیٹ دے وچ اوہ دے، ہاں جی۔ ایہہ کیڑے ای نیں ساریاں دے اندر۔ آہ گوبر دے وچ ویکھو پہلے وی ہیگے آ۔ رنکو، بھین چو کھادا پیتا حرام کری جا رہیا سارا۔ حرام کی کری جاندا، کیڑے کھائی جاندے آ ویکھ سارے جیہڑے۔ اس کر کے جانور دی ڈیورمنگ تے اپنا، کنی دیر ہو گئی ڈیورمنگ کیتے ایہناں نوں؟ کیہنوں؟ ایہنوں۔ ایہدی ڈیورمنگ۔ آپاں ڈیورمنگ کی کرنی؟ ایہہ اوہ ای دتا سی، نیلزن دتی۔ نیلزن دتی سی نا، تے ایہہ انجیکشن وی ضروری اے نا، لیور دے جیہڑے کیڑے ہونے نیں اوہ وی مار دینے ہیگے، اوہ وی ایہدے نال سیٹ ہو جائے گا۔ آہو۔ کاؤ نوں وی لاؤ 10 ml بھر کے۔ کاؤ کو بھی لگاؤ۔ ہاں، کاؤ۔ مولوی صاحب، بہندے کیوں جے؟ کھلو جا جے، بھر تے لے پہلے ذرا، 10 ml ای لا دے ایہنوں، 10 ml بھر لا کوئی۔ 10 کو بھر لا، کچھ نئیں ہوندا۔ ایڈی گاں۔ پرابلم ہوئی سی، پتا نا۔ اوہ صحیح اے سگوں۔ بس، اوکے کر۔ لاؤ بسم اللہ پڑھ کے۔ ہائے۔ ایہنوں مہر صاحب گھٹ کے پھڑ کے رکھنا جے اگوں۔ چلو، اونج ایہدے کول تر نئیں ہوندا تے ہن دے کیہڑی چھیتی اٹھ گئی۔ ہاں، ایہنے مینوں گھٹ مار دے۔ اوہ نئیں ماردی یار، نتھ گھٹ کے رکھیں بس۔ میں چھڈ دینی۔ نا، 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 آہ کم نہ کریں، نپ گھٹ گھٹ کے رکھیں۔ پھڑ کے، پھڑ کے، پھڑ کے، چھڈیں نئیں۔ چھڈیں نہ، گھٹ کے پھڑ کے رکھیں بس۔ واہ قاسم، کیا بات اے تیری۔ آہ، اوئے ہوئے۔ موٹر سائیکل پرے کر لا، جے چیڑی تڑفی تڑفی تے موٹر سائیکل چ نہ وج جاوے۔ مولوی دا کم دیکھ لے۔ ہاں، ٹائم ٹائم۔ یار، لایا بندہ۔ اوہ مار دین لگی سی۔ اللہ دی قسم اے، میں پرسوں ایہنوں ٹیکا لان لگا۔ ہاں۔ کوئی میں تے اگے، ایہہ انج بھئی قدرت خدا دی کوئی ہتھ دا دتا کم آ گیا، بچ گیا، ایہناں دوویں سنگ میرے ڈھڈ چ لنگھاؤنے سی۔ ہائے۔ اللہ دی قسم اے بس۔ ایہہ ماردی آئی نئیں بھائی اس گل دا۔ ماردی آ، ماردی، بالکل ماردی۔ سلاہ نوں لمے پا دین لگی کھلے۔ میں ملن ڈیا تے توں چھڈ تا ایداں، موٹر سائیکل قیمتی آ بندے نالوں۔ Motor cycle. اوہنوں آ۔ اوہنوں آپ ڈر لگی اے۔ اوہ پرے ہو جاؤ، گاں نوں غصہ چڑھیا، پرے ہو جاؤ، پرے۔ پرے ہو جاؤ، پرے، میں کہیا پرے۔ بھائی جی، پرے ہو جاؤ تسیں، پرے ہو جاؤ بس، تسیں جان چھڈو ایہدی، پرے ہو جاؤ۔ چھڈو یار۔ شام دا ویرو ٹائم ہو گیا جی، ولاگ دے اینڈ the time. ایدھر آؤ جی بھلوان جی، ایدھر آؤ ذرا، ایدھر بسم اللہ کر کے پٹے the quality check کرو تے خوبصورتی ویکھو ذرا۔ صحیح دسنا، مزہ آیا کہ نہیں؟ 150 روپے دے وچ مزہ آ گیا اینا بڑا۔ ہن پھڑ کے رکھ ذرا۔ آہ کل وی لیاندا سپیشل ویرو جی، ایہنے سوراخ کر کے چھوٹیاں کتوریاں نوں، گلٹیریاں نوں پاؤن واسطے۔ ہتھوڑا لبھو جی بھلوان جی، کتھے تے کتے ہتھوڑا پیا ہونا۔ پھٹا پھٹ کھل جا سم سم، ایتھوں کتے نہ کتے لبھ ہی جانا ہیگا تینوں خزانہ جیہڑا ہیگا نا۔ لو جی اسیں خزانہ لبھ لئیے۔ آہ ایڈی میں سپرے چچڑاں واسطے جیہڑی کرن لئی لیاندی اے، ٹینکی منڈا لے کے گیا، اوہ کل کراں گے۔ آہ اوہ میں ٹیکہ جیہڑا اسیں لا چکے آں۔ ددھ والے بھانڈے، فون دا چارجر، کیونکہ بیٹری لو ہو جاندی اے، ویڈیو بنانی ہوندی اے۔ تے ایہہ جناب عالی اک، دو تے تن سوراخ آ، ایہناں نوں سوراخ دو دو چار چار ہور مار لئیے تے فیر جناب چھوٹیاں کتوریاں نوں پانے آں۔ بھلوان جی نہیں لبھا، ہن میں لبھ لیا تے فیر کی جرمانہ دسو۔ آہ فون پھڑ ذرا توں۔ آ ویکھ، آہ کی اے؟ آہ کی اے؟ ایہہ ہتھوڑا وا۔ او یار، وقتی طور تے کم تے چلا رہیا نا۔ دیکھ، آہ دیکھ، ایدھر آ ذرا، بات سن ذرا۔ آہ تے 150 روپیہ، 150 روپیہ۔ کوئی دھوکا فریب نہیں، تہاڈیاں اکھاں دے سامنے تیار ہو رہیا جی ایہہ۔ بسم اللہ جی، لو جی بھلوان۔ آہ لو جی، لو جی، پھس گیا جی۔ آہ لو جی، سوراخ ہو گیا جی۔ ہاں جی۔ کوئی دھوکا فریب ہویا؟ نہیں۔ تہاڈی اکھاں سامنے تیار ہو گیا۔ باقی مینوں پتا لگا ساڈی ویڈیو نے کئیاں لوکاں دی نیند حرام کر چھڈی اے۔ سچ ہمیشہ بڑا کڑوا ہوندا بابا جی۔ سچ جو ہوتا ہے نا، یہ بندے کو تھلے تک ساڑ دیتا ہوتا ہے، ٹھیک ہے جی۔ کیونکہ جیہڑا سمجھدار بندہ اوہنوں پتا وا، جیہڑے نیانے کھیانے ایہناں نوں کی پتا دسو۔ حالانکہ مینوں بڑے بندیاں ویڈیو میسج موسج کیتے آ، ہور وی مینوں بڑیاں گلاں پتا لگیاں نیں۔ بہرحال میں کہیا کتے ایہہ نہ کہن یار پتا نہیں ساڈی ویڈیو دے پیسے لے لے کے، کما کما کے ایہناں نے کوٹھیاں پا لینیاں۔ اس کر کے میں کہیا رفع دفع کرو۔ بہرحال لوکاں نوں جیہڑی حقیقت پتا لگنی سیگی، اوہ لگ گئی پتا۔ جنہاں ساڈا اینا کو حیا کیتا اے، اوہ عام بندے نال کی کردے ہونے۔ ٹھیک اے جی۔ تے باقی رہ گئی گل ایہہ، اک بندے کمنٹ کیتا سیگا جی، تسیں اوہناں نال رابطہ کیتا سی، تسیں اوہنوں ڈاگ دے کے آئے، تسیں اوہناں نال غلط کیتا، فلانا اے۔ اسیں نہیں سی رابطہ کیتا، سانوں کوئی نہیں لوڑ رابطہ کرن دی، ساڈے نال اوہنے خود رابطہ کیتا۔ سانوں تے اللہ نے اینی عزت دتی اے کہ انجم سروئے دے وی مینوں میسج آئے، ٹھیک اے۔ ایہناں لوکاں یقین نہیں کرنا موٹا جی۔ ہاں جی۔ ایہناں لوکاں یقین نہیں کرنا، نہیں کرنا نا ایہناں لوکاں یقین؟ نہیں کرنا۔ کرن گے کہ نہیں؟ نہیں، نہیں۔ نہیں کرن گے؟ انجم سرویا تے جاندے کہ نہیں؟ تینوں وی نہیں پتا؟ میں دساں، اوہ سمندر جیہڑا، اوہ پگ بنھی ہوندی آ۔ ہاں جی۔ اوہ یار مزاحیہ گلاں نہیں کردا ہوندا، اینڈ تے جا کے فنی جیہی گل کر دیندا پنجابی۔ میں اوہدا نمبر نہیں اچھا، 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 اوہ شاعری شوری کردا۔ شاعری میں تینوں دکھان لگا ہن، اک منٹ ذرا۔ ایہہ آ موٹا جی، ذرا فوکس کر کے وکھائیو ذرا۔ ہیں؟ انجم سرویا دی فوٹو آ؟ ہاں جی۔ ٹھیک اے جی، میسج سناواں؟ ارسلان صاحب، یا ہو جاوے مکس، جیہنوں مکس کہندے۔ چلو جی، پہلا میسج سنو۔ السلام علیکم۔ بھا جی، میں انجم سرویا بولنا۔ مینوں نا کتا چاہیدا۔ اوہدی آواز ہی آ؟ ہاں جی۔ آہ منگل والے دن the message آیا ہویا وا۔ ہاں جی۔ ٹھیک اے جی، ٹیوزڈے، میں تاں نہیں کیتا میسج۔ 11:15 وجے رات دا ہوندا ہی میسج آیا ہویا۔ ہاں جی۔ ٹھیک آ، انجم سروئے نے ساڈے چ کجھ ویکھیا تاں نہیں میسج کیتا۔ پاکستان the international kabaddi the player, تہاڈی اوہناں نال گل کرا دئیے۔ تہاڈے بھرا نوں اوہدا میسج آیا، بھلا کی آیا؟ ارسلان بھائی کہندا گلٹیریا بچہ لینا کوئی سوہنا جیہا۔ میں کہیا تھوڑا دن ہفتہ صبر کرو، 20 تریک، 21 تریک نوں بچے آنے، تہانوں داں گے، ٹھیک اے جی۔ تے آہ سنو ذرا جی۔ ارسلان صاحب، یا ہو جاوے مکس، جیہنوں مکس کہندے۔ ٹھیک اے جی، کاٹھا لبھ کے دینا آپاں انجم بھائی نوں، ان شاء اللہ تعالیٰ۔ انجم بھائی نوں میں کہیا تہانوں چنگی شے لبھ کے داں گے۔ آہ چیک کراؤ موٹا جی ذرا ایدھر، محبت پاؤ ذرا۔ انجم سرویا جی، اوکے، اپنی بولی اپنا پنجاب، ٹھیک ہو گیا جی۔ پھڑو موٹا جی فون ذرا ہن تسیں۔ لو جی ویرو، ویکھ لیا جے، اللہ جیہنوں عزت دیوے، ٹھیک اے جی۔ بندہ کوئی بندے نوں ویکھ کے، پرکھ کے فیر اوہناں نال رابطہ کردا ہوندا، ٹھیک اے۔ تے کبڈی the player اپنا انٹرنیشنل، مینوں بھرا دا ناں بھل گیا، انگلینڈ تے ہوندا اے، انٹر کاؤنٹیاں شاؤنٹیاں کھیڈن گیا کبڈی دیاں۔ اوہنے اپنی ویڈیو وی باقاعدہ مینوں بھیجی اے، ٹھیک اے۔ اوہناں وی میرا رابطہ ہویا، اوہنے کہیا جی میرا نہیں، اوہنے میرے نال رابطہ کیتا، مطلب کہ ساڈا رابطہ ہو گیا۔ تے اللہ جیہنوں عزت دیوے، ٹھیک اے۔ ایہہ للو پنجواں نال کر کے کی کرنا یار؟ خود میسج کرنا، بھائی کتا لینا، فلانا کرنا، کوئی محبت کرو، کوئی اچھا لے کے دیو، کوئی سستا دیو، میں اینے پیسے نہیں بھر سکدا۔ گلاں ساریاں سانوں یاد آ، اسیں کوئی بھلے نہیں ہیگے۔ لو ویرو، دعاواں چ یاد رکھیو، ٹھیک اے۔ صرف تہانوں اینا کو تہانوں ایگزامپل دینی سیگی۔ مینوں اک بندے نے کہیا، ارسلان بھائی، تسیں ایہہ نہیں سوچنا کہ یار تہانوں لوک نیگیٹو کمنٹ کرن گے۔ اوہنے کہیا، ویڈیو زیادہ بچے دیکھدے آ، جیہڑی ویڈیو بچے دیکھدے آ، بچیاں دا کی اعتبار آ، ٹھیک اے، بچیاں نوں کی سینس ہیگی اے؟ جیہڑے بندے میچور نیں، اوہ گل سمجھ گئے، اوہناں تک تہاڈا میسج پہنچ گیا۔ میں کہیا ٹھیک ہو گیا۔ لو جی دوستو، دعاواں چ یاد رکھو، ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اپنے ویر ارسلان اجازت دیو فیر، اللہ حافظ۔ اللہ حافظ کر دیو، لائک سبسکرائب وی کرا دیو۔ لائک۔ اچھا وی میرا اک دوست وی اے، میرا کزن وی اے چھوٹا، اوہنے مینوں کہیا جی ارسلان بھائی تسی ویڈیو دے اینڈ تے ایہہ نئیں کہندے کہ سبسکرائب وی کر دیو، لائک we کر دیو، شیئر وی کر دیو، تاں تہانوں لوک سبسکرائب نئیں کردے۔ چلو میں کہیا تیری من کے کہہ کے ویکھ لیندے آں، تہاڈی مہربانی، سانوں سبسکرائب کر دیو، لائک we کر دیو، شیئر وی کر دیو۔ دیکھدے آں اج دی ویڈیو توں سانوں کنے سبسکرائبر ملدے آ۔ ملاں گے نیکسٹ ولاگ وچ فیر۔ اللہ حافظ۔